مہینے بعد جاتی مناؤ لیکن جان والے پیر یا کمال تے بھی عمل کرو. وہ تے ایسے پیر صاحب سنو انہاں دی شان بیان کر رہا. سید احمد کبیر رفاعی رضی اللہ تعالیٰ عنہ زمانے دے بہت بڑے ولی سن. سید احمد کبیر رفاعی پتہ کون سن؟ ہن میں انہاں دا تعارف بیان کراں. جدو آپ حج تے گئے نا تے مکہ پاک وچ ہو کے جدو مدینہ پاک تشریف لے کے آئے تے مدینہ پاک آ کے نا ہاتھ بن کے سرکار صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر دست بستہ کھڑے ہو گئے. عرض کی یا رسول اللہ اگے تے میری روح تہاڈی بارگاہ دے اندر آندی سی, میری روح تہاڈی بارگاہ دے اندر سلام لے کے آندی سی. یا رسول اللہ اج میں آپ حاضر ہویا تے میں عرض کرنا میں تہاڈے نال مصافحہ کرنا چاہندا. او سید احمد رفاعی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جس ویلے عرض کی تمام لوگ عرب دے میں دیکھیا کہ جس ویلے آپ نے عرض کی تے میرے آقا نے اپنے دست اقدس قبر انور مطہر وچوں باہر کر کے سید احمد رفاعی نال مصافحہ فرمایا. او سید احمد رفاعی رضی اللہ تعالیٰ عنہ ایڈے کامل پیر. آپ ایک مرتبہ اپنی مسجد تے بیٹھے نا تے اپنے مرید نو کھڑا کیتا. فرمایا کھڑا ہو. مرید کھڑا ہو گیا. آپ نے شاہ فرمایا سبحان عبد القادر جیلانی یار میرے پیر دی شان دے اندر میں کوئی مناقب انہاں دے سنا, میں کوئی انہاں دی شان بیان کر. اور مرید کھڑا ہو گیا. کھڑا ہو کے حضرت شیخ عبد القادر جیلانی دی شان بیان کرنے لگا. ہن سید احمد کبیر رفاعی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ہی مرید سی. وہ آ گیا تے آ کے کہنے لگا اور تو ایڈے بڑے پیر صاحب نے کیڑے پیر دی شاناں بیان کر رہے ہیں؟ ایڈے بڑے پیر سید احمد کبیر رفاعی رضی اللہ تعالیٰ عنہ آپ کے سامنے تو کسی اور پیر دی شان نہ بیان کر, تو انہاں دی شاناں بیان کر. شیخ عبد القادر جیلانی دی شاناں بیان کر. تو سید احمد کبیر رفاعی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جس ویلے دیکھا نا کہ وہ منع کر رہا وہ سے بعد شان بیان کر دو. سید احمد رفاعی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دیکھا نا میرا مرید ہو کے عبد القادر جیلانی دی شان بیان کر دو منع کر رہا ہے. آپ کو اتنا جلال آیا, اتنا جلال آیا. اسی جلال دی نظر دی اندر اس مرید نے دیکھا, اسی ٹائم اس مرید دی روح پرواز کر. صدقے بعد تہاڈی سبحان اللہ. چھوٹی دی شان ہے او مرید انہاں دا تے کہنے لگا کسی اور پیر دی شان بیان کر, سید احمد رفاعی دی شان بیان کر. آپ کو اتنا جلال آیا. اسی جلال دی حالت اندر آپ نے جس ویلے دیکھا نا اس مرید دی اسی ویلے روح پرواز کر گئی اور آپ کھڑے ہو گئے. آپ نے کھڑے ہو کے اعلان فرمایا عبد القادر جیلانی دی شان دے اندر بولیا کرو, انہاں دے بارے اپنی زبان کو لگام پا کے رکھو, انہاں دے بارے گلاں نہ کرو. فرمایا عبد القادر جیلانی او نے جنہاں دے دائیں ہاتھ دے اندر شریعت دا سورج ہے, بائیں ہاتھ دے اندر طریقت دا سورج ہے. فرمایا انہاں دے دائیں ہاتھ دے اندر شریعت دا دریا بہندا ہے. فرمایا بائیں ہاتھ دے اندر حقیقت دا دریا ہے. چاہے تے اس ہاتھ چوں پی لین, چاہے تے اس ہاتھ چوں پی لین. فرمایا اگر کوئی بندہ بغداد شریف دے اندر حاضر ہوے تے عبد القادر جیلانی دے در تے حاضری نہ دے, اللہ رب العزت اس ولی دی ولایت نو چھین لے جائے. میں وہ بغداد شریف جا کے نا اوتھے جا کے عبد القادر جیلانی دے در تے نہ جاوے. فرمایا اللہ رب العزت اس ولی دی ولایت نو چھین لے. ایسے شانہ والے شیخ عبد القادر جیلانی آپ نا آپ نے کوئی ایک مرید کھڑا ہوا اور عرض کر لگا کیا سیدی سید احمد رفاعی رضی اللہ تعالیٰ عنہ آپ کا دیدار دے سان کروا دے. آپ نے شاہ فرمایا چھوڑنا دیدار کرنا. فرمایا اکھا بند کرنا دیدار کرنا اور اکھا بند کی کیا تقیب ہے کیا سید احمد رفاعی رضی اللہ تعالیٰ عنہ آپ بزرگوں سے پاک دے سامنے کھڑے ہیں کہ بڑے با ادب طریقے دنال ہاتھ بن کے کھڑے ہیں. سید احمد رفاعی دسیا نہیں کون ہے جڑے مدینے پاک کے تے میرے آقا نے دست اقدس بار کر کے اپنے قبر انور وچوں تے مصافحہ فرمایا. اے او سید احمد رفاعی عبد القادر جیلانی یار میرے پیر صاحب نے نا اج ہاتھ بن کے کھڑے نے. وہ مرید نے کیا میں دیدار کراؤ, دیدار ہویا نا تے دیکھیا با ادب طریقے نال کھڑے نے اور چہرے تے جلال ہے. سید احمد رفاعی رضی اللہ تعالیٰ عنہ چہرے تے جلال ہے کہ آپ نے ارشاد فرمایا عبد القادر جیلانی دا مرید ہو کے آپ کے سامنے کھڑا ہو کے سید الاولیاء سامنے کھڑو گے, تم میرا دیدار دا طالب ہے. فرمایا میرا دیدار نہ مانگ, میں تے عبد القادر جیلانی دے غلاماں وچوں ادنا غلام. او سید عبد القادر جیلانی